جائے ویلے بندہ ایک باری سبحان اللہ کریں دے اللہ بندے دے واروں بہشت درخت لا چھوڑے 100 دفعہ جو آکھوں تو 100 درخت لگا کھڑا ہوئے تے باغ اتھا ہوئے جندہ باغ ہوئے ان کو جنت جبنیاں دے سن یا کہنا منیاں دے سن بلا کنجوسی نہ ہوئے سبحان اللہ دا آواز زور دا ہوئے یارو چکھیں دی چنگی شاہ یا ماری شاہ آنکھوں ماری شاہ کو تا کہیں نہیں چکھا جائے وچ رب لطف نہیں رکھا ان کو تا کہیں بندے نہیں چکھا مدہ سمجھے موت مصیبتی مصیبتے نام نا ہی دے وچ ہے کنڈرالی لذاتے جیڑی دسی کملی والے حضرت میرے آقا کریم فرمین دینا الموت جسرن یوسل الحبیب الى الحبیب فرمین موت ہے کو بولے جتو لنگھنا خدای کو لے اے او بولے جڑی مرید کو پیر ملے دیئے جڑی امتی کو رسول ملے دیئے جڑی محب کو محبوب ملے دیئے جڑی بندے کو خود رب کنے کھنتے وے دیئے جتنی پل ٹپی دی کائنی زیارت حضور دی تھی دی کائنی جڑے ویلے بندہ ہی پل کنو سدھا ویندے جڑا چاوتے قبر دے کوٹھے وچا ویندے مٹھا محمد ان کو ٹورتے زیارت کراوے جتنی ہاں پل ٹپی سے کائنا زیارت حضور دی تھی سے کائنا آج لوگا دن میاں جیندیں دا جہانے موئیں دا مکانے جو کچھ کرے بندہ اتھائیں جام تے خانے خبر کون گے کون موئیں دی خبر کڑھائے حضور فرمے دینا القبر روزتم من ریاض الجنہ او قبر مومن دی جنت دے باغے وچو باغے خالی کوٹھانی وچ بلدہ چراوے حسن گیا تا شدہ مر گیا تا دل سلبان بھوڑوں دے کیتے جنت کیا دے دوزہ کیا حضور فرمین دن میں محمد دا کلمہ پڑھ دی میرے گال ہی تے اعتباری کیتا کر اور دل سلنی پڑھ دے بھامیں جو انہیں دا روح جسم کنو مکلاویں دے اللہ وال روح دا کنکشن جسم نل پاویں دے جیڑا کچھ جسم نال بھی گزر دی ہو دیئے روحوں کو دہدہ کھڑا ہو دے فرمائنے جڑا میت کچھیں دینا پھٹے دے سمیں دینا دھمامن کی تیرادہ کریں دینا جڑا ان دے کپڑے پھڑے دینا جڑا پانی وہی دینا جڑا سابن مریں دینا میت تھوڑی روتے علی دینا آدے رحمنی غسال ودھمامن اللہ یارا زیادہ زور نا پیا لامی زور دا سابن نا پیا گسامی سکرات دی موت میری رگ رگ نہ کھیر گئے میرے اتے رحم فرما حضور فرمیندن علیندہ پہ سندا کوئی کہنی فرمائنے وال جرے ویلے ان کو غسل کرا گھدے میں کفن پوا گھدے میں جڑم گھوٹ بنا سجڑے دے وچ ونج رکھے دینا فرمائنے بھامیں چال ہی لنگی پئی پہ میتا ہر سجن دی سنیان فرمائی پہ ہاں یا رسول اللہ توارے فرمان نالتا صدائیں نہیں مانے صحیح دنیا دے وچ اگر ڈوڑ تھیا یا کپڑا کھینے سامنے آوے تا کھا نہیں نظر دا کہ جیرا چال ہی لنگی پئی پہ ہو کی میرے ہدا پہ فرمائنے جیتانی زندہ ہا روح دا پکھی جسم دے پنجرے وچھا وال اکھی دے سوراخے کنو تکیندہ
جڈا ہون آزادے ساری دی سجان فرمائی پہ دہدا پہ اے میرا بٹھڑا بڑا کھڑا رو دے اے میری اماں کھڑی رو دیے اے میری گھر والی کھڑی رو دیے اے میری دھی کھڑی رو دیے پر میں نے ساری دی سجان بیعت فرمائی پہ لیکن ہے کاس دل وچ بچائی پہ آنکھیں آج رات میرا ابا میں کو رات ٹکے سے میری اماں میں کو منجر نانے سے آج میرا بھیرا میرا کھٹڑا جھلے سے پر مسلمانوں جب موت چک گھدے سے کوئی بھی راتی کائنا ٹکے سے جب میت سنیے چوے سے روتے کیسے یہاں نگری ملک پر آیا ہے یہاں نگری ملک پر آیا ہے ایک آسرہ رکھن اچایا ہے منڈو رہنی دیں دے کرن روانہ فرمائنے جیرے ویلے میت کو چیندن چند قدم تک ویندن میت ہونی وال روت یلیندن آدھے وے میں کو چاون والے میرے نل وفا فرمامان والے اتنی منت لوا ہے میں مانگے دنیا دے دھوکھے وچ ناوا ہے اے دنیا بے وفا ہے وفادار محمد نل گانڈھا گانڈھا فرمائنے میت علیندہ ویندے لیکن سن دے کائن سے حضور فرمیدن جیرے ویلے کبار سمائنے آخری سے لبند کیتی نے موری والی میت وال رو پہ مسلمانوں ات لحظہ امانہ نظرے دل اداس ہوں دے پتر نہ نظرے دل پریشان ہوں دے تے جائیں پوری طرح مکلام نہ ہوئے جائیں ول قیامت تک نام نہ ہوئے او بھی تاول ڈکھالے سے فرمائنے روتے آدھے وچر کھانا وہ مستریا میرے سجن روندے کھڑن آخری سیلوی بند کر دیتی یارا منت اللہ چاہ ایک واری تھا میں کو سجن دکھا حضور فرمیندن علیندہ ہے سن دے کائنی اپنی مرضی نال سلی رکھیں دے بیٹھن مٹی سٹیں دے بیٹھن جیرے ویلے میت دے سارے سجن ٹور جلین حضور کریم فرمیندن ہون میت جیڑا سارے سجنے دا کرلات بھی سننا پہ ہر سجن دا رواٹی سننا پہ مسلمانوں تمہاں کنو پوچھ دا میں جو یارو اے سن دے جیڑا اے جیندہ ہوں دے یا موا ہوں دے تمہاں جو سن دے بیٹھو تے میں ہی سن دا لیندہ بیٹھا آپاں جیندے سے نہ سے سن دا ہوئے جیڑا جیندہ ہوئے تے جیڑا جیندہ نبی دا امتی بھی نہیں موا ہو نبی چوے مر سکتے حضور فرمیندن جیڑے ویلے سجنے دا جتیں دا چکاٹی مک گیا سجنے دا کرلاٹی مک گیا ہوں ویلے ٹھڈا سا بھرے دے آدھے گزر گئی گزران غم دے سانگ رلیوں سے اٹھڑو محال جہان پلڑے کچھ نہ پیو سے فرمائنے ہوں ویلے میت کو لکھ لکھ وسواس ہوں دے عرب دا ماہی ہوں دے پاس ہوں دے حضور فرمائنے نا میرا امتیا جنہیں نال یاری رکھیا بھی سارے کنڈ والا آگے نہیں جہندہ نانا چہندہ ہمیں مدینے کنو ٹورتے آگے نہیں ہون میں کو سنیان تے علامن تیرے ذمے تیری قبر کو جنت دا باغ بنا من میرے ذمے اللہ کریم حضور علیہ السلام دے صدقے لیاقت صاحب دی بیٹی مرحومہ دی بخشش فرماوے انہیں کو صبر جمیل عطا فرماوے انہیں گھر والے دی عمر دراز فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین